يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه پڑھی الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی انتہائی خوبصورت پروقار تقریب اظہار تشکر دے سلسلہ اندر انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ عزیزم حافظ محمد قدیر و حافظ محمد شکیل ہر دو حفاظ کرام نو صدا اس امانت دا امین رکھے۔ اللہ تعالیٰ علم نافع عطا فرمائے، دین متین دا سچا با اخلاص خادم بنن دی توفیق خاص عطا فرمائے۔ انہاں دے والدین نو صمیم قلب نال مبارکباد پیش کرنے ہیں۔ زینت مسند صدارت استاذ العلماء شیخ الحدیث جناب حضرت علامہ مولانا گل محمد سیالوی مدد اللہ العالی، برادر محترم جناب حضرت علامہ مولانا شبیر احمد سیالوی صاحب، برادر محترم جناب حضرت علامہ مولانا محمد شہریار بندیالوی صاحب، برادر عزیز جناب حضرت علامہ مولانا محمد تنویر الحسنین حسنی صاحب و جملہ حضرات علماء کرام، بالخصوص حفاظ کرام دے استاذ جناب عزیزم مولانا محمد دانش سیالوی صاحب، حضرات گرامی قدر کچھ الفاظ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ مختصر وقت دے اندر چند چیزاں عرض کرانگا، اللہ تعالیٰ کمی بیشی تو محفوظ فرمائے، کلمات حقہ عرض کرن دی توفیق عطا فرمائے۔ اس گل دے اندر کوئی شک نہیں کہ اللہ تعالیٰ نے امت مسلمہ تے بہت بڑا کرم فرمایا کہ سانو قرآن مجید جیسی دولت عطا فرمائی۔ ہر دور دے اندر کسی نہ کسی چیز دا عروج رہندا ہے اور کوئی نہ کوئی چیز انسان دی فلاح یا اس دے کامیاب ہومن واسطے معیار سمجھی جاندی ہے۔ اللہ تعالیٰ نے اپنے ہر نبی نو اس وقت دی مناسبت نال معجزے عطا فرمائے۔ یعنی حضرت موسیٰ علیہ السلام آپ دے دور دے اندر جادو دا نظر بندی دا یہ فن بہت عروج تے سی، تو اللہ تعالیٰ نے آپ نو معجزہ ایسا عطا فرمایا کہ بڑے بڑے جادوگر انگشت بدندار رہ گئے۔ جناب عیسیٰ علیہ السلام دے دور دے اندر طب دا جراحت دا حکمت دا فن اپنے پورے عروج تے سی۔ اللہ تعالیٰ نے معجزہ ایسا عطا فرمایا کہ بڑے بڑے طبیب اور حکیم اور جراحت دے فن دے اندر ماہر و مشتاق لوگ انگشت بدندار رہ گئے۔ جس دور دے اندر سرکار دو عالم علیہ السلام تشریف فرما ہوئے، اس دور دے اندر عرباں نو اپنی فصاحت و بلاغت تے، اپنی زبان دانی تے، اپنے زبان و بیان تے بڑا فخر سی، تو اللہ تعالیٰ نے انہاں نو لاجواب کرن واسطے محبوب مٹھے نو قرآن جیسی دولت عطا فرمائی۔ مان کر دینے اپنی زبان تے، ایک گل میں اپنے اللہ کر رہے ہیں، اللہ تعالیٰ معاف فرمائے کہ اگر اس دور دے اندر آج کوئی بندہ چاہن لا کہ میری دھاک بیٹھے یا میں کائنات دے اندر فلاح پاواں تے میرے خیال چل رہا اس نے دولت ہی عطا فرمائے تے شے ممکن ہے، جتنے پیسے ہون اور جتنی دولت دی کثرت ہوئے، لیکن دین دا معاملہ اے نہیں، دین دولت دی قلت تے کثرت نہیں ویکھدا ہوندا، دین اخلاص للہیت دا جذبہ ویکھدا ہوندا ہے۔ تو بالکل مختصر وقت ہے، چند معروضات عرض کرانگا، اللہ تعالیٰ کلمات حقہ عرض کرن دی توفیق عطا فرمائے۔ باذوق ہو کے سبحان اللہ ارشاد فرما لے۔ رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا، نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔
میرے مالک مولا نے ارشاد فرمایا سائیں ذکر نو نازل کیتا سائیں ذکر دی حفاظت کرن والے میرے سرکار دے نوکرو میرے مالک مولا نے مسلماناں نو جتنے انعامات دے نال بہرامند فرمایا انہاں چوں سب تو بڑا انعام کلام الہی قرآن مجید میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء میں عرض کیتا جس دور دے اندر جڑا فن اپنے عروج تے سی اسے فن دی مناسبت دے نال میرے مالک مولا نے اپنے انبیاء نو معجزات عطا فرمائے اپنے انبیاء نو اپنے رسول نو میرے مالک مولا نے کمال عطا فرمایا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء جناب موسیٰ علیہ السلام نے جدوں فرعون دے دربار دے اندر علم حق بلند کیتا اس دے درباری او جادو جانن والے او جناب اعلی نظر بند کرن دا فن جانن والے میرے سرکار دے نوکر او جناب اعلی فرعون دی طاقت سن فرعون دے سپاہی سن فرعون جناب اعلی کہن لائے میرے سرکار دے غلامو انہاں نے اعلان کیتا جناب اعلی اپنے جادو دا اپنے مکر دا اپنے فریب دا میرے پاک نبی دے غلامو جناب موسیٰ کلیم نو میرے مالک مولا نے فرمایا تو انہاں نو چیلنج کر تو انہاں نو اعلان کر تساں اپنا فن لے کے آؤ تساں اپنی جادوگریاں لے کے آؤ میں اپنے رب دی مدد لے کے آنا میرے سرکار دے علماء فرعون دے دربار دے اندر جناب اعلی عوام الناس نو جمع کیتا گیا لکھاں لوگ جناب فرعون دے دربار دے اندر جمع نے جناب موسیٰ علیہ السلام بھی جلوہ گر روئے وہ جادوگر بھی میرے سرکار دے علماء اپنی پوٹلیاں لے کے فرعون دے دربار دے اندر آ کے بیٹھے نے اپنا جناب اعلی فن تکاون واسطے میرے سرکار دے علماء انہوں نے رسیاں نو جناب اعلی میدان دے اندر سٹیا رسیاں نے فوراً سپاں دی شکل اختیار کیتی کوئی جناب اعلی سپ بنیا کوئی میرے سرکار دے علماء سپ دی شکل دا کوئی دیگر رنگ دا کیڑا بنیا میرے پاک پروردگار نے جناب موسیٰ کلیم نو فرمایا وَأَلْقِ مَا فِي يَمِينِكَ تَلْقَفْ مَا صَنَعُوا فرمایا میرے موسیٰ جڑا دائیں ہاتھ دے اندر عصا پکڑے آئی اس نو زمین تے سڑ تیرا عصا جانے تے پروردگار جانے اپنے عصا زمین تے سٹ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک موسیٰ نے عصا زمین تے پھینکیا جڑا اتنا بڑا اجدہا بنیا کہ آن دے اندر انہاں دے سپاں نو انہاں دے جادو دے فن نو جناب اعلی آن دے اندر جناب او حلق تلے اتار گیا میرے سرکار دے نوکروں نگل گیا انگشت بنندہ رہ گئے جادوگر میرے پاک موسیٰ کلیم نے ہاتھ کھڑا کر کے اعلان فرمایا او فرعون دے درباری او جادوگر توانو اپنے جادوਆਂ تے مانے توانو اپنے ناز تے مانے جبکہ موسیٰ رب کائنات دی عطا دا مان لے کے آیا کھڑا ہے موسیٰ پاک پروردگار دی مدد لے کے آیا کھڑا جدوں انہاں جادوگراں نے اپنے جادو نو پٹدا ویکھیا جدوں اپنے جادو دا جناب اعلی اس ہر ٹٹدا ویکھیا میرے پاک موسیٰ دے قدماں دے اندر گرے کہن لے اسی وی من گئے ہاں میرے مالک مولا نے تانوں سچا رسول بنا کے بھیجیا ہے وقت دامن دے اندر گنجائش نہیں پھر آؤ جناب عیسیٰ علیہ السلام دے عہد ذرین دے اندر جس دور دے اندر مسلمانوں اے جناب اعلی فن اپنے عروج تے سی بڑے بڑے طبیب بڑے بڑے حکما بڑے بڑے جناب اعلی طب دا فن جانن والے میرے سرکار دے علماء اپنے فن تے مان کرن والے اے اعلان کرن والے کوئی جتنا دوروں چل کے مریض آوے کوئی لا علاج مریض آوے اسی اپنی دواواں دے نال اس دا علاج کرن گے جناب اعلی اپنی دواواں دے نال دا علاج کرانگے میرے پاک عیسیٰ علیہ السلام نو میرے رب کائنات نے معجزات عطا فرمایا میرے سرکار دے نوکرو فرمایا میرے پیارے عیسیٰ اے تے دوائیاں نال علاج کر دینے اے تے نبضاں چیک کر کے پہلے مرض بجھ دینے پھر جناب اعلی مرض دا علاج کر دینے تو اس طرح کریں کہ مردے نو ہاتھ لامی مردہ زندہ ہو جائے گا جڑا مادر زاد انا ہوئے گا جڑا پیدائشی اندہ ہوئے گا فرمایا تو جناب اعلی اس وقت تکیں گا میں رب نو اکھاں عطا فرماواں گا انہاں دے طب تے انہاں دی جراحت تے انہاں دی حکمت دھری دی دھری رہ جائے گی میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء او جناب اعلی حکما او طبیب حیران رہ گئے سانو دواواں کرنیاں پیندیاں نے سانو جڑی بوٹیاں کٹنیاں پیندیاں نے سانو نسخہ بنا کے مریض نو دینا پیندا ہے جڑا پھر بھی پتہ نہیں شفا پاندا ہے کہ نہیں پاندا اے پاک پروردگار دا پیغمبر جڑا مردیاں نو ہاتھ لاوے
تے مردے زندہ ہو جاندے نے جڑا انے اول تکے تے انے سجاکھے ہو جاندے نے میرے کریم نبی دا نوکرو انہاں نے بھی اپنے ہاتھ کھڑے کر دیتے کہندے نے اسی اپنی طب لے کے آئے ہیں تساں پروردگار دا معجزہ لے کے آئے ہو میرے پاک موسیٰ دے قدمہ تے ہاتھ رکھیا میرے پاک عیسیٰ دا جناب اعلیٰ کلمہ پڑھیا کیونکہ اے جان گیا جناب اعلیٰ عیسیٰ ایویں نہیں آیا بلکہ عیسیٰ تے اللہ دا بھیجے آیا ہے پاک عیسیٰ علیہ السلام رب کائنات نے جناب اعلیٰ بھیجے نے میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ اور اس دور دی گل کریے جس دور دے اندر آمنہ دے لال جلوہ گر رہے میرے سرکار دے علامہ اور رب دے بدو جناب اعلیٰ اپنی فصاحت و بلاغت تے ناز کرن والے اپنے آپ نو عربی تے دوجیاں نو اجمی یعنی گنگا آکھن والے وہ کہندے سنسارا جہان گنگا اسا عربہ نو اللہ نے زبان عطا فرمائی اپنی شاعری تے مان کرن والے اپنے بڑے بڑے دیوان جناب اعلیٰ کعبے دے اندر لٹکاون والے او کاز دے میلے دے اندر فل بدی ایک ہزار شیر پڑھن والے اور بھی جدو میرے سرکار دو عالم علیہ السلام جلوہ گر رہے آمنہ دے لال نے اللہ نے قرآن پاک دی دولت عطا فرمائی فرمایا سونے ایمان کر دینے اپنی زبان تے ایمان کر دینے اپنی فصاحت و بلاغت تے میں تنو اپنے کلام دا علم دیاں گا میں تیرے سینے تے اپنا کلام اتاراں گا جدو میرے سرکار دو عالم علیہ السلام نے کلام پاک دی تلاوت فرمائی رب نے فرمایا سونے انہاں عرباں نو آگ انہاں اپنی زبان تے مان کرن والیاں نو آگ قرآن دی مثل کوئی شے تے لے کے آون کون لے کے آندا قرآن دی مثل فرمایا میرے سونے ہن انہاں نو اعلان کر قرآن دی ایک سورت ورگی سورت لے کے آون کون لے کے آندا قرآن دے مقابلے دے اندر سورت فرمایا سونے انہاں نو آگ ایک آیت ہی لے کے آ جاون قرآن دے مقابلے دے اندر ایک آیت ہی لے کے آ جاون کون جناب اعلیٰ اتنی جرت رکھدا بندے دے وس دے اندر کی مسلمانوں جو میرا مالک مولا کرے کون جناب اعلیٰ ایک صورت لے کے اللہ حتیٰ کہ میرے مالک مولا نے فرمایا سونے انہاں نو آگ جنہاں نو جمع کرو انہاں نو آگ کائنات دے انساناں نو جمع کرو قرآن دی صورت ورگی صورت لے کے آؤ قرآن ورگا جناب اعلیٰ ایک لفظ لے کے آؤ جدوں عاجز ہو گئے مسلمانوں جدوں انہاں نے جناب اعلیٰ ہاتھ کھڑے کر دیتے اساں بڑا اپنی زبان تے مان کرن والے اساں اپنی فصاحت تو بلاغت تے مان کرن والے لیکن سونےاں جڑا تیری زبان تے جاری ہوندا ہے وہ کوئی عام کلام نہیں اے بندہ نہیں بولدا پیا بلکہ اے زبان بندے دی ہوندی ہے کلام پروردگار دا ہوندا ہے تب کہ میرے سرکار دا نوکرو میرے سرکار دے جناب اعلیٰ اس رب کائنات دے نازل کردہ کلام دی تلاوت آقا نو جناب اعلیٰ کردیاں ویکھ کے میرے کریم نبی دنو کرونا نے اپنے ہاتھ کھڑے کر دیتے تاجدار بریلی نے ایک جملہ ارشاد فرمایا آپ پہ فرمان دینے کہ تیرے سامنے ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے تیرے سامنے ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں کوئی جان منہ میں زبان نہیں بندے دی بنائی شے دا مقابلہ ہو سکتا اللہ دی بنائی شے دا مقابلہ نہیں ہو سکتا تو سب میں طالب علمہ کو پوچھاں گا تینا دے والدین و سرپرستاں کو میں ایک سوال عرض کراں کہ اللہ نے جناب موسیٰ کلیم نو عصا والا معجزہ عطا فرمایا اج اگر کسے کول او عصا ہوندا تے ساری کائنات اس دے بخت تے او دے نصیب تے رش کر دی کہ کوئی نہ کہ اللہ نے اس نو موسیٰ کلیم دا عصا عطا فرمایا اج اگر کسے بندے کو صرف ید بیضا دا او ایک منظر ہوئے بس طاقت نہ ہوئے وہ تصرف نہ ہوئے محض منظر ہوئے تے آپ غور کرو میرے مسلمان بھائیوں کہ اللہ تبارک و تعالی دے اس بندے دے اتے کائنات رش کر دی کہ کوئی نہ
موسیٰ نو عصا عطا فرمایا موسیٰ واسطے جناب اعلیٰ اللہ تبارک و تعالی نے اس نو باعث کمال بنایا. حضرت عیسیٰ نو ید بیضا عطا فرمایا. مٹھے محمد نو اللہ نے قرآن عطا فرمایا. تو سب میرے سامنے جتنے بیٹھے ہو کیا سا نصیب والے ہاں کہ کوئی نہ کہ سانو میرے مالک کا مولا نے اپنے مٹھے محمد دے سینے تے نازل کردہ قرآن جیسی دولت عطا فرما چھوڑی. یہ وہ کتاب عرب بڑے سخت طبیعت دے لوگ نے لیکن جدو پاک فاروق اعظم اپنی ہمشیرہ دے منہوں کلام پاک دے سورہ طٰہٰ دی چند آیات سنیاں تے آپ نے فرمایا کہ بین میری ہے مینوں بھی اسے سونے کو لے کے جا جدے کو خود کرم لے کے آئی بیٹھے. حضرت زماد بن ثعبلہ طب و جراح دے ماہر سن. سرکار نو معاذ اللہ مجنون کہندے سن او عرب دے بدو تے کہن لگے محمد میں تیرا علاج کر سکنا. میں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے صرف 2 آیات قرآن دی تلاوت کرو. علاج کرن والا او طبیب بن کے آن والا خود مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے عشق دا مریض ہی ہو گیا. باقی آخری پیغام طلباء واسطے میں عرض کرنا ضروری سمجھنا. حضرات گرامی قدر والدین بھی توجہ فرماؤ. یہ ہر کوئی چاہتا کہ میرا بچہ کامیاب و کامران ہوئے. اللہ تبارک و تعالی اس نے کامیابی عطا فرمائے. وہ دین دے شعبے دے اندر اپنا نام پیدا کرے. دین دے شعبے دے اندر نام ایویں نہیں پیدا ہوندا. یہ پوچھو پرانے علماء کرام کو کس طرح انہوں نے علم دین دے حصول واسطے درد کرب برداشت کیتے. اور میں ایک گل بڑے کھلے دل نال عرض پہ کرنا کہ مدرسے دی زندگی کالج تے یونیورسٹی دے ہاسٹلاں دی زندگی تو زیادہ آسان ہے. یہ میں تم صحیح گل پہ کرنا زیادہ آسان ہے کیونکہ اتھے ایک تے اللہ نے قرآن دی برکت رکھی ہے اپنے دین دی برکت رکھی ہے. علماء تے او سن جنہاں نے پہلے دین دے علم دے حصول واسطے درد اور کرب برداشت کیتے. اتھے میرے ذہن دے اندر حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک واقعہ آیا. ہن دیکھو نا علم دین دے حصول واسطے جنہاں لوکاں نے سالہ سال دیتے تکالیف اٹھائیاں درد برداشت کیتے میرے مالک مولا نے کسے نو مہر علی شاہ بنا چھوڑے. رب کائنات نے کسے نو پیر سیال لجپال بنا چھوڑیا. کوئی علامہ یار محمد بندیالوی بن گیا, کوئی علامہ عطا محمد بندیالوی بن گیا, کوئی جناب اعلیٰ دین دا امام بن گیا. اور ایک تقسیم بھی خدا را ختم کیتی جائے. دین قلت تے کثرت دنا نہیں, دین اخلاص و للہیت دنا ہے. دل دے اندر جذبہ کتنا. ایک میں مختصر جی روایت ہے وہ عرض کر کے پھر اجازت طلب کرنا. آپ آباب بارے دیگر بازوں کو کسوان اللہ ارشاد فرما دیں. پیارے آقا کریم علیہ السلام دے علماء عریضہ پیش کرنا جناب اعلیٰ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ. رب کائنات نے حضرت امام نو جناب اعلیٰ مجدد بنایا, امام بنایا. میرے سرکار دے علماء اپنی نوجوانی دا ایک واقعہ بیان فرمان لینے میرے کریم نبی دا نوکر امام شافعی فرمان لینے فرمایا غربت دا عالم میرے کولو لکھن واسطے کاغذ نہیں سی ہوندا, میرے کولو لکھن واسطے قلم نہیں سی ہوندا. فرمایا میں جانوراں دیاں بڑیاں ہڈیاں نو جمع کر کے انہاں نو صاف کر کے انہاں تے حدیثاں لکھدا ہوندا سا. فرمایا انہاں دے اوتے میں جناب اپنے نوٹس لکھدا سا. میرے سرکار دے علماء امام شافعی فرمان دے نے فرمایا میں حج نو گیا, حج دے ارادے نال مکہ المکرمہ میں پہنچیا. حضرت امام شافعی فرمان دے نے فرمایا حج دے ارکان ادا کرن تو بعد ایک بیابان دے اندر میں بیٹھیا. اللہ دا ایک بندہ میرے سامنے آیا, مینوں کہندا ہے لگدا ہے بڑی دوروں آیا ہے, مسافر ہے, آپ بیٹھ میرے نال کھانا کھا لے. جناب امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرمان دے نے میں دعوت قبول کی تھی. اس نے اس طرح کر کے دسترخوان لایا, اپنی پوٹلی کھولی, فرمایا وچ جناب اعلیٰ چند سکے ٹکڑے روٹیاں دے. فرمایا میں بھی کھانا شروع کیتا, وی روٹی دے سکے ٹکڑے پیا کھان لائے. میرے کریم نبی دا نوکر امام فرمان لینے او مینوں کہن لگا تو کدھر قریشی تے نہیں. میں آکھیا ہاں میں قریش چو, لیکن تینوں کیویں پتہ؟ او کہندا ہے قریش نہ جناب اعلیٰ دعوت قبول کرن دے اندر دیر کر دے نے, نہ دعوت دین دے اندر دیر کر دے نے. میرے سرکار دے علماء امام فرمان دے نے میں او دے کولوں پوچھیا تو کتھوں آیا ہے؟ کہندا ہے میں شہر رسول وچوں آیا ہاں, میں مدینہ منورہ وچوں ایتھے تک چل کے آیا. امام فرمان دے نے میں او دے کولوں پوچھیا امام مالک دے بارے تو کی جاندا ہے؟ جناب امام مالک نال کدی تیری ملاقات ہوئی کہ کوئی نہ؟ فرمایا او بزرگ سمجھ گیا اے نوجوان طالب علم امام مالک دے نال محبت رکھن والا, آپ دی پاپوش برداری کرن والا. میرے سرکار دے علماء کہندا ہے
اگر تینو مدینے آمن دا موقع ملے تے آج چل تینو امام مالک نال ملاقات کراواں. میرے سرکار دے علامہ امام شافعی فرمان لینے فرمایا چلنا تے صحیح پر میرے کولو زیادہ راہ کوئی نہیں, میرے کولو سواری کوئی نہیں. کہندا ہے قافلہ بہت بڑا جس قافلے دے نال میں جانا ہے, ایک اٹھ دا سوار اتھے جناب اعلی دوران حج مر گیا, او دا اٹھ خالی ہے, میں اجازت لینا تو اس اٹھ تے سوار ہو جائیں, تینو مدینہ منورہ لے کے جاواں گے. میرے کریم نبی دے نوکرو پوری توجہ فرمانا. امام شافعی فرمان لینے فرمایا میں اٹھ تے سوار ہویا, 16 دن لگے سانو مدینہ منورہ پہنچن نو. اج دے دور دے اندر آسان رستے کوئی نہیں, اج دے دور دے اندر جناب اعلی سڑکاں کوئی نہیں, اج دے دور دی طرح سواریاں کوئی نہیں. امام فرمان دے نے 16 دن لگے سانو مدینہ منورہ پہنچ دے. فرمایا میں 16 دنوں دے اندر 16 واری قرآن پاک ختم کر چھوڑے, 16 دفعہ میں قرآن پاک دی تلاوت کر چھوڑی. اج کوئی 20 دن واسطے بھی عمرے نو جائے, ایک یا دو دفعہ قرآن پاک دی تکمیل کر سکتا ہے, لیکن امام فرمان دے نے میں 16 واری جناب قرآن پاک دی تلاوت کرن دا شرف حاصل کر چھوڑے. الحمد دی الف تو لے کے والناس دی سین تک میں قرآن پاک نو تلاوت کر چھوڑے. میرے کریم نبی دے علامہ فرمایا پہاڑاں تو چڑھ دیاں اتر دیاں, مشکل رستیاں چ گزر دیاں, اسی پہنچے جناب اعلی مدینہ منورہ. آپ فرمان دینے اسی مسجد نبوی دے اندر پہنچے. فرمایا ایک بزرگ جس نے ایک چادر تھلے بدی ہے, دوجی چادر جناب اعلی اتے لپیٹی ہے, جلوہ گر روئے نے نماز پڑھا کے سامنے جلوہ گر روئے. آپ فرمان دینے اسا ویکھیا آمنہ دلال مدینے دے تاجدار دا بول جناب اعلی ارشاد پہ فرمان دینے میرے سرکار دی حدیث مبارکہ دی تلاوت پہ کر دینے. امام فرمان دینے طلبہ سامنے بہ کے لکھن لگ پہ. فرمایا میرے کولو کاغذ بھی کوئی نہیں تے قلم بھی کوئی نہیں. فرمایا میں ایک دن کا اٹھایا انہوں قلم بنایا, اپنی ہتھیلی نو میں کاغذ سمجھیا, میں جناب اعلی سرکار دی حدیث مبارکہ اشارے نہ لکھن لگ گیا. جدو اگلی نماز دا وقت ہویا, جدو مجمع منتشر ہویا, آپ فرمان دینے امام مالک نے میں نو قریب بلایا. فرمایا کی پیا لکھنا ہے؟ میں عرض کی تھی حضور تنکے دے نال ہتھیلی تے سرکار دا فرمان پیا لکھنا. حضرت امام مالک فرمان دینے فرمایا اے تے میرے سرکار دی حدیث دی توہین کہ تو سرکار دی حدیث نو اس طرح اشارے نال لکھے. میں عرض کی تھی قبلہ میرے کولو قلم کوئی نہیں, میرے کولو کاغذ کوئی نہیں, بڑی دوروں آیا وا مسافرہ. میں طلباء نال تشبہ واسطے انہاں نال اپنی مشابہت پیدا کرن واسطے میں ایک دن کے دے نال اپنی ہتھیلی تے لکھدا پیا, لیکن قبلہ بظاہر میں ہتھیلی تے لکھدا پیا, اصل دے اندر اپنے دل تے لکھدا پیا. میں اپنے دل دے اتے سرکار دا فرمان لکھی جاندا سا. حضرت امام مالک فرمان دینے تینو حدیثہ یاد نے کہ کوئی نہ. عرض کر دینے قبلہ تساں 100 حدیثہ پڑھیاں, میں جناب اعلی ساریاں سنا سکنا. آپ نے فرمایا تو 100 چھڑ تو ایک 50 حدیث پڑھ, میں تینو اپنے جناب اعلی درس دے حلقے دے اندر شامل کر لواں گا. میرے سرکار دے علامہ امام مالک فرمان دینے فرمایا امام شافعی نے ایک جناب اعلی ساتھ دے اندر میرے سامنے 100 حدیث مبارکہ سندن و متنن پڑھ چھوڑیاں. فرمایا جدوں شافعی نے حدیثاں پڑھیاں مجمع انگشت بدندہ رہ گیا. ایک کون مسافر آیا ہے جڑا ایک لمحے دے اندر میرے سرکار دے 100 فرامین نو یاد کیتی بیٹھا ہے. میرے سرکار دے علماء مجمع چوں آواز آئی کائنات نو شافعی جے امام کوئی نہیں لبنا. امام مالک فرماندے نے میں مجمع نو مخاطب کر کے آکھیا امام تے بڑے لب جانے نے پر اس ورگا علم دا طلب کرنے والا کوئی نہیں لبنا. جڑا درد برداشت کر کے میرے سامنے پہنچے, جس نے درد برداشت کر کے میرے کلو علم نافع حاصل کیتا. میرے سرکار دے علماء طلباء نو عرض کراں گا علم دین واسطے اگر درد اٹھانا پوے درد اٹھاؤ, اگر اس واسطے کوئی تکلیف اٹھاونی پوے تکلیف اٹھانا بھی گوارا کر جاؤ, لیکن علم دین دے اصول تو ایک قدم بھی پیچھے نہ لینا. سید وارث شاہ سرکار آپ پہ فرمان دینے جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار تے نام دی ملے سولی جھوٹا لے
ہٹیے نا۔ ہر دو حفاظ کرام نو صد مبارکباد پیش کرنے ہیں، اور میں اہلیان جبی دی خدمت دے اندر خصوصی طور تے عرض کرنا کہ